बिस्मिल्लाह रहमान रहीम अस्सलाम वालेकुम जमा मोहम्मद अदनान खान नुम दे ओ तस जमा यूट्यूब चैनल गोरे एक्सप्लोर द वर्ल्ड ऑफ केमिस्ट्री नरे वीडियो लेक्चर के बा मंग डिस्कशन को द पॉली एक्सक्लूजन प्रिंसिपल औ द दे सरा सरा द हुंड रूल पदे बने बा बहस को द द फर्स्ट ईयर द केमिस्ट्री सेकंड चैप्टर लास्ट टॉपिक्स अवले नंबर डिस्कशन को द पॉली एक्सक्लूजन प्रिंसिपल चिपाउली एक्सक्लूजन प्रिंसिपल सदोई द पौली असल की द यो साइंटिस्ट नेम दे द ऑस्ट्रियन फिजिसिस्ट दे औ दे यो प्रिंसिपल प 1925 के पेश कड़ो द प्रिंसिपल लेख पल नंबर कड़े पौली एक्सक्लूजन प्रिंसिपल वर्तो द पौली एक्सक्लूजन प्रिंसिपल की दिस द दे लाइक स्टेटमेंट बनिजान पोहा को द गन बाद भी आप एग्जांपल सर नोरम एक्सप्लेनेशन को In a given atom, by a given atom, ki no two electrons can have the same set of four quantum numbers. But the Pauli exclusion principle, by the statement ki da khabar kadi da, chhi zamang sara, for example, yo atom ne, by yo atom ki yo orbital le, aur pada ki orbital ki dva electron di, aur dadi ra parata so salur quantum number gori, da salur quantum number kam kam di. मंग फर्स्ट नंबर एक्सप्लेन करो प्रिंसिपल क्वांटम नंबर पर सेकंड नंबर बानी मंग एक्सप्लेनेशन द अजमोथल क्वांटम नंबर करो पर थर्ड नंबर बानी मंग एक्सप्लेनेशन द मैग्नेटिक क्वांटम नंबर करो और फॉर फोर्थ नंबर बानी मंग एक्सप्लेनेशन द स्पिन क्वांटम नंबर करो दिलता पर स्टेटमेंट की खबर कही कि फर्स का ऑर्बिटल की द्व इलेक्ट्रॉन भी और यदि द्व इलेक्ट्रॉनों का स्पिन गोरे नो द दोनों इलेक्ट्रॉनों चिकम सुमरा फोर क्वांटम नंबर दी स्पिन नो फोर क्वांटम नंबर दी विद द फोर क्वांटम नंबर बा द दे दो इलेक्ट्रॉनों द पारा सेम नी द्व सेम के देशी द्रे सेम के देशी होई सलोर वाना बस सेम नी पदी के बखा मखा यो या द्वा प किसी दा प के डिफरेंट नी उस राजू पे एग्जांपल सर एक्सप्लेनेशन को उचित संग बड़े फ्रेम में फॉर एग्जांपल हाइड्रोजन जमन सरा यो एटम दे फॉर एग्जांपल जमन सरा हाइड्रोजन यो एटम दे या फॉर एग्जांपल ज हीलियम सेलेक्ट कमा ठीक छो ज हीलियम मा सेलेक्ट को द हीलियम ज स्ट्रक्चर राखो मा द न्यूक्लियस दे द दिन गिर चा पे रशिल ताउ दी अब रशिल की प हीलियम प फर्स्ट नंबर शिल की अब आखिरनी नंबर शिल की मींस यो शिल फर्स्ट टर्म दे आखिरनी रे पदे के द्व इलेक्ट्रॉन दी दे दे पारा मंग प्रिंसिपल क्वांटम नंबर गुरु नो तासो बस चलो गई इलेक्ट्रॉनिक कॉन्फिगरेशन हो गई 1s2 दैट इज द इलेक्ट्रॉनिक कॉन्फिगरेशन ने कफरस का मंग दे दे पारा फोर क्वांटम नंबर गुरु न अवलिन नंबर जे कम क्वांटम नंबर दे अगर मंग सर प्रिंसिपल क्वांटम नंबर दे औ मंग जाहिर कड़े ओ प एन बने नो प्रिंसिपल क्वांटम नंबर दल तवीलु सना द प्रिंसिपल क्वांटम नंबर दल तवीलु जमंग सर सरा अदलता जमन सरा वीडियो वन दा उसको फॉर एग्जांपल मंग अजमोदल क्वांटम नंबर गुरु द अजमोदल क्वांटम नंबर दा खबर ज़हन की नोट कई द अजमोदल क्वांटम नंबर दलता द सरा जीरो दा मंग ता पता संग लगी कि द अजमोदल क्वांटम नंबर दलता वीडियो सदा दा से पता मंग ता संग लगी नजो एस लिकम ज पी लिकम ज डी लिकम ज एफ लिकम अजमोदल क्वांटम नंबर द जीरो न स्टार्ट कीगी न एस प जीरो नंबर बानी रहजी ब्या जमन सरा P प वन नंबर बनी रही ब्याज अमंग सरा D प चू नंबर बनी रही और ब्याज अमंग सरा F प त्री नंबर बनी रही कफरस का मंगवु गुरु नदलता जमंग सरा पहिलियम की S से नो S जमंग सरा दलता प अजमोतल क्वांटम नंबर के L सोख दे अजमोतल क्वांटम नंबर नो L जमंग सरा जीरो दे कफरस का L जीरो वी नो ब्याज जमंग सरा मैग्नेटिक क्वांटम नंबर बसवी N L बसवी नो मैग्नेटिक क्वांटम नंबर बा हम जीरो ही द द अवलनी इलेक्ट्रॉन द पारे ज खबर कोम द चार पार खबर कोम द यो ऑर्बिटल ने पदी ऑर्बिटल के जमन सर अवलनी नंबर चिकम इलेक्ट्रॉन दे पहिलियम की नो द थ्री नंबर जमन सर सुशु क्वांटम नंबर शु लास्ट नंबर चिकम क्वांटम नंबर दे अगे द मंग स्पिन क्वांटम नंबर वायु मंगी प इस माने जाहिरो द दे स्पिन बसवी द दे स्पिन बा पॉजिटिव वी द दे स्पिन बसवी पॉजिटिव द मंग द अवलिनी द पारा फोर क्वांटम नंबर मालूम को द अवलिनी इलेक्ट्रॉन द पारा द द्वीम इलेक्ट्रॉन द पारा मंग मालूम हो जमन सरा डबल चिकम इलेक्ट्रॉन ने नो द एन वैल्यू बसवी 1 वी द एल वैल्यू बसवी 0 वी द एम एल वैल्यू बसवी मींस द प्रिंसिपल क्वांटम नंबर वैल्यू ब 1 वी
بل دا ازمودل كوانتم نمبر ویلیو با زیروی بل زمان سر دا ام ایل كوانتم نمبر با زیروی او بل زمان سر چی کم سپین كوانتم نمبر راغی دا سپین كوانتم نمبر با ماینس ون اورتوی تدی خبری مقصد داره چی یعنی زمان سر پا اربیتل کی دو الیکٹران رازی نو چی کل دو الیکٹران رازی اولنی چی کم الیکٹران دے اغا با پا پازیٹیو سپین سر رازی او کفرس کرا دویم الیکٹران رازی کفرس کدا پا پازیٹیو راغی نو دا پا نیگیٹیو وی کفرس کدا پا نیگیٹیو سپین بانی راغی نو دا پا پازیٹیو وی نو چی دیو دا سپین سوی اغا شانتی وی نو دا بل دا سپین باورتا سوی اولتا وی نو پالی ایکسکلوژن پرنسپل کم هم دا دی کفرس کا پا اربیتل کی دو الیکٹران وی نو دا دی دا پارا فورت سیٹ اپ کوانٹم نمبر سین نشی کرے نو گوری زمان سرا اولین چی کم دا الیکٹرانو دا پارا فور سیٹ اپ کوانٹم نمبر منگ معلوم کو نو این وانو دلتا دا ٹو دا پارا ہم این وان دیں دا اولین الیکٹران دے زو تا وانو لکم دا دویم الیکٹران دے ماو دا ٹو لکو کفرس کا منگ سوچو کو دا ایل ازمودل کوانٹم نمبر دا اولین الیکٹران دا پارا زیرو دے دا دویم الیکٹران دا پارا ہم زیرو دے دوانا سیم ٹو سیم دی دریم بگرو من مگنیٹک کوانٹم نمبر او گرو نو مگنیٹک کوانٹم نمبر سرے دا اولینی الیکٹران دا پارا زیرو دے دلتا دا دویم الیکٹران دا پارا ہم زیرو دے کفرس کا منگا بیا زمان سرا اس او گرو دلتا اس زمان سرا سرے پازیٹیف دے دلتا اس زمان سرا نیگیٹیف دے نو دا دے پدے سٹیٹمنٹ کم دا خبر دا پا پاولی ایکسکلوجن پرنسپل کی چی فور کوانٹم نمبر دی پدے فور کوانٹم نمبر کی دری یوشان کے دیشی دو یوشان کې دی شي خو سلور وانه د یو اربیټل د پاره یوشان نشي کېره اوس که فار ایگزامپل څوک د مې کوېسچن وکړي چې آیا زمونږ سره دا سی پی اربیټل دی پی اربیټل دی او په دې پی اربیټل کې زمونږ سره درې الکترون دي نو چې درې الکترون دي نو د دې سپین به خامخا د دې لپاره به فور کوانټم نمبر خامخا سیم وي ذکر بے سیم وی چی دا پولی ایکسکلوجن پرنسپل یو اربیٹل تا خبر کئی دا یو اربیٹل خبر کئی مینز دتا چی دا کم فردر کم الیکٹران رازی نو دا دی دا پارا چی کم تا فور کوانٹم نمبر راخ لی پا دی که با یو خام خاصوی یو خام خواب پکی چینج وی کدوانی وی یو با پکی خام خواب چینج وی دا زمان سر سر پولی ایکسکلوجن پرنسپل دی که فار ایگزامپل لا خبر زین کې نوٹ کړئ که فار ایگزامپل جنرل د لراشي چې د ان ویلیو سره 5 دا نو د ال ویلیو بسوي نو د ان نه به یو ماینس کوي ال ویلیو بسوي نو زیرو به وي د قشان داسې به معلوموي بیا که فرض کا څوک دنه ته پوښتو کې چې د مګنیټک کوانټم نمبر څه ویلیو دا نو مګنیټک کوانټم نمبر اټ ډیفیند اپان دا ډیفیند کوي پچا باندې ډیفیند کوي دا ډیفیند کوي دا ڈیفینڈ کے پچا مانے ڈیفینڈ کے ازموتل کوانٹم نمبر وانی اگوڑا دا ان ویلیو 5 تھا دا ال ویلیو 4 دا یو بتے مائنس ہوئی نو چرا 5 نا منگ یو مائنس کو 4 نرازی نو دی ویلیو بس رازی 4 رازی 0 نرازی 4 رازی ٹھیک شو کفرس کا دا 6 وی دا دی ویلیو بس وی 5 وی کفرس کا ان 7 وی دا دی ویلیو بس وی دا دی ویلیو بس وی دا دی ویلیو بس 6 وی دا زمان سرا پولی ایکسکلوجن پرنسپل لے دیم نمبر زمان سرا چکم پرنسپل لے اگه دا منگ سوائی ہون رول دا ہون رول دا جرمن فیزیکسٹ دا آسٹرین فیزیکسٹ دا جرمن فیزیکسٹ دا سویلی دی دی ہم دا اربیٹل حوالی سرا خبری کردی دی لکا پور ایکزمپل زا پی اربیٹل واخلم زمان سرا پی اربیٹل لے پا پی زمان سرا پی سب شیل لے پا پی سب شیل کی سیکس الیکٹران رازی سو الیکٹران رازی سیکس الیکٹران رازی نو اس گورو چی آیا زمان سرا پا پی کی اربیٹل سون ردی دا خبر زیم کی نوٹ کئی پا پی کی زمان سرا اربیٹل دری دی پا پی کی اربیٹل زمان سرا سوری دری دی دلتا دا ہم رول دا خبر کئی کفرس کا زمان سرا یو اربیٹل لے لکا پار ازمپل پا پی کی دری اربیٹل لی دا زمان سرا اربیٹل زی دی کی الیکٹران رازی نو وی اول با سنگل سنگل الیکٹران رازی اول با سنگل سنگل الیکٹران رازی دا با فیل کی گی دی سی منی کی گی چی یو دا سی راشی بل دا سی ڈک کی او دیتا الیکٹران نزی نا که فرس کا دو الیکٹرانو دا یو بل دیتا رازی یو بل با دیتا رازی اولین نمبر خبرہ میز اول با هاف فیل مقصد داره چی اول با هاف فیلڈ وی میز اول بہا فیل دا مقصد دارے دا ہا فیلڈ مقصد دلتا دارے چرا کم اربیٹل لے اول بہا فاک ٹکی ڈاریک با فل کی گی نا بیا بس چل کی پا دویم نمبر سٹیپ کی بدا سی چل کی کہ فرس کا دا ہاف ڈک شو نو بیا چی کم نیکس کمنگ الیکٹران را روان دے نو بیا بدا سی فل فل ڈکی
خدا خبره ذهن کې نوٹ خي چې کله دا یو الکترون داسې سپینو نو د بل الکترون سپین بسوي د بل الکترون سپین به الټوي دا خبره ذهن کې نوٹ کړي ہاں بل خبر ادا ذہن کے نوٹ کہیں لکہ فار ایگزامپل زد کاربن اٹامک نمبر لکم دا کاربن اٹامک نمبر سرے 6 ہے ددی الیکٹرونک کنفیگریشن منگا کو 1s2 2s2 2p 2b 2 ددی الیکٹرونک کنفیگریشن 6 تے 6 الیکٹرون راغلو ندی خو گوری پ اولنی چ کم اس تے پدی کی دو الیکٹرون دی ددی سپین با اپوزٹ فی زکا چپ اربیٹل کی کل دو الیکٹران رزینو سپین بے اپوزیٹ وی بیا کفرس کا مند دی دویم ایس خبر اوکو نو پری دویم اربیٹل کی دا زمانگ سرا 1 ایس 2 دے دا زمانگ سرا 2 ایس 2 دے کفرس کا مند دی دویم اربیٹل دا اوگو رو سب شیل نو پدی کی ہم دو الیکٹران دیو گرے بیا کفرس کا مند پی اوگو رو پا پی کی ہم زمانگ سرا سوری پا پی سب شیل کی دری اربیٹل دی او پا دی دری وانو اربیٹل کی صرف دو الیکٹران دی نو دی خوب گوری که فرس کا دا الیکٹران منگ دا سی ہو لکو او دا بل الیکٹران دا سی ہو لکو نو دا با ٹک نوی دا با سنگ لکی دا با دا سی لکی چه دا سی ہو لکی نو دیر بہتر بوی دا سی بسنگوی دا با ٹک نوی دا با رانگوی دا سی بوی دا سی بوی دا با ٹک وی او که فرس کا دغه الیکٹران دو الیکٹران دا سی تاسو ولی گئی چې د یو سپین دا سی پازیټیو دی دا بل سپین دا سی نیگیټیو دی نو دا به هم راغ وی که فرس کا اربیټل جدا جدا وی ګوره سپین مسوی سیم دا خبر په ذهن کې نوټ کړئ فار ایگزامپل زه اوس دا خبره وې کما ګوره اول ما تاسو سره خبره وکړه چې دا به اول هاف هاف ډکیږي نو دا به هم ټیک نیوي دا به هم ټیک نیوي دا به ټیک وی اوس د نایټروجن گورا ما دا نایٹروجن اٹامک نمبر زمان سر سی ون دی دی الیکٹرانک کنفیگریشن من کو 1s2 دا زمان سر سر 2s2 او دا زمان سر سر 2p3 ز صرف دا چا الیکٹرانک کنفیگریشن ما وکو داری دا نایٹروجن ز صرف دا پی چکم سب شیل دی دی اربیٹالک سٹرکچر را کن نو دی اربیٹالک سٹرکچر دا خبر زین که نوٹ کئی فار ایگزامپل دا زمان سر پا پی کی اربیٹلز زی نو پا دی اربیٹلز کی کفرس کا من سوچو کو پا پی سب شیل کی دری الیکٹران زی نو دا دری الیکٹران بتا سو دا سی نی لکی دا سی با ٹک نی ٹک شو یا بی تا سو دا سی نی لکی دیکھو گو رہی دا زمان سر نیٹروجن نی یا بی تا سو دا سی نی لکی یا بی تا سو دا سی نی لکی چی یو دا سی اپ تے بل دا سی ڈاؤن نی دا بلم دا سی اپ تے دا بہم رانگ وی ٹک شو یا با دا سی نی لکی یا با دی سی نی لکی دا بہم رانگ وی دا خبر زین کنو کہ بل دا سی رہی دو دوانو سپین چی کم دے سیم دے او بل زمان سر دا سی رہی دا به هم رانگ وی ٹک شو تاسو به سنگ لکی تاسو به دا سی لکی چی کل پی اربیٹل لی او پا دی که دری پی سبشیل لی او پا دی که دری الیکٹران زی نو اول بدا سی چل کوئی چی پا هر یو اربیٹل کی با یو یو الیکٹران ولی کئی او دا غس سپین بسیمی دی رول تا من سو ویو هن رول نو تاسو با پا دسی تری خوانی اربیٹل دکوی اگر اربیٹل هم ٹک دی او دا اربیٹل هم ٹک دی دی یعنی الیکٹران با رزی دا سی اس که فار اگزمپل نیکس وان الیکٹران رزی نو بیا با پیرنگ کی گی نو که فرس کا پیرنگ کی گی جوڑا جوڑی گی نو دا دی سپین با بیا الٹوی زکا من دلتا پاولی اکسکلوجن پرینسیپل کی دا خبر اوکڑا چرا دی سپین با همیشه بیا سوی اپوزیٹ وی سیم سپین بینیوی دا زمان سرا هون رولز and for the exclusion principle.